مصطفیٰ دے نال ہو گئی ہے۔ عمر جو اتنے بلند شان والا بن کے نسبت مصطفیٰ ہے، گویا فاروق اعظم مسکرا کے بیٹھے آدھے ہیں ساڈے وچ کیڑائی، ساڈے وچ کیڑائی کمال رکھے آقا دیاں رحمتاں سنبھال رکھے تا اللہ برکت دے وے ساڈے امین بھائی چشتی ساؤنڈا لگوں اے ساتھ ریتیاں نے تے میں پڑھدا ہاں جڑی تہاڈی چپ ہے نا اس خاص کر پچھلیاں دی اگلے تے ماشاءاللہ میرے ذوق نال ذوق رلا کے دینے ذرا پچھلے تساں بھی ہمت فرماؤ چا اے مل کے پڑھو نا اج ساڈے بھی خدا دی قسم چہرے سلامت نسبت مصطفیٰ ہے ساڈا کمال نہیں ساڈا کہ کرتوت چنگے نہیں ساڈے وچ کیڑائی کمال رکھے ساڈے وچ کیڑائی کمال رکھے آقا دیا رحمتاں سونے دیا رحمتاں ماہی دیا رحمتاں سنبھال رکھے ساڈے وچ کیڑائی ساڈے وچ کیڑائی کمال رکھے آقا دیا رحمتاں کہ آقا دیا رحمتاں سنبھال رکھے روندے رہے امت نو بخشان لئی روندے رہے امت نو بخشان لئی کنا ساڈا آقا نے خیال رکھے کنا ساڈا آقا نے خیال رکھے آقا دیا رحمتاں سونے دیا رحمتاں سنبھال رکھے جڑا جم دے امت کو یاد کرے جڑا جم دے امت کو یاد کرے اے جھلج پرور کوئی گول دکھا کرے سجدہ جے دو بیت اللہ سکو اے جھاندر کوئی گول دکھا ساڈے آقا دا نہیں ہم سر کوئی نسے عہدے ہم سر گول دکھا ساکو رحمت صرف تو آقا دینا لین برابر گول دکھا نعرہ تکبیر نعرہ